میتھی دے نال قیمے دے وچ جیہڑا ملا کے کھانا بنیا، اوہدے نال پھلکے بن رہے نیں۔ ایہہ دیکھو، ایہہ نال پھلکے بنا رہی آں میں۔ دلوں کی جان ہے۔ اللہ اللہ، حسبی ربی جل اللہ، اللہ اللہ، ما فی قلبی غیر اللہ، اللہ اللہ، نور محمد صلی اللہ، لا الہ الا اللہ۔ میری یوٹیوب فیملی، پیاری فیملی نوں میرے پنجابی لاہور کچن وچ جی آیاں نوں، خوش آمدید۔ تہاڈے واسطے نویں ریسپی لے کے آئی آں۔ ہاں جی، ایہہ میں تہاڈے واسطے قیمہ، مٹن قیمہ، آلو میتھی لے کے آئی آں۔ بہت مزیدار قیمے دے وچ میتھی آلو پین گے۔ یونیک ریسپی، بہت مزیدار، جو کسے نے نہیں بنائی ہوئے گی، ٹھیک اے۔ اوہدے وچ کی کی جانا اے؟ ادھا کلو مٹن دا قیمہ اے، ٹھیک اے، بریک مشین دا۔ اک چمچی ہلدی دی اے، اک نمک دی اے، اک ہی مرچ اے سرخ، سفید زیرہ ادھی چمچی، اک پیالی دہی دی جائے گی ایہدے وچ۔ اور ایہدے چ ایہہ مصالحے جان گے۔ ادرک دا پیس اینا کو لتا اے، اوہدی بریک کٹنگ کر کے ایہہ رکھ دتا میں، ٹھیک اے۔ چھوٹا پیس لے کے اوہنوں میں پیسٹ بنا کے رکھیا کٹ کے، ٹھیک اے۔ ایہہ دو ٹماٹر نیں درمیانے، ایہہ دو درمیانے پیاز نیں، کٹنگ کر کے رکھ تے نیں۔ پنج چھ ہریاں مرچاں نیں، بریک بریک کٹنگ کیتیاں نیں، تے ایہہ دو تریاں جیہنوں وڈیاں کہندیاں، دو جوئے لہسن دے وڈے، ٹھیک اے۔ ادھا کلو میتھی اے، دھو بنا کے اینی بنی جے، ایہہ دیکھ لو، ایہہ ساری وچ جائے گی۔ نال ایہدے وچ ڈھائی تن پا آلو جان گے، بہت مزیدار۔ فیر باقی ریسپی تہانوں دسنی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نور اللہ۔ میرے سوہنے تے پیارے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے سوہنے کھانیاں دے معجزات مبارک دے صدقے وسیلے نال ساڈے تمام امت مسلمہ تے اللہ تعالیٰ ڈھیر ڈھیر رحمتاں، برکتاں، نعمتاں دا نزول عطا کرے۔ تے آؤ میں تہانوں دسنی آں کہ کس طرح بنانی اے، ٹھیک اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، ایہہ سارے مصالحے اکٹھے جانے نیں قیمے دے نال، ٹھیک اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ سارا قیمہ وی جائے گا اکٹھا، ٹھیک اے۔ اور ایہہ میتھی وی جانی اے اکٹھی جی، تاکہ پریشر دے وچ گلے گی سارا قیمہ، میتھی، مصالحہ، ٹھیک اے۔ آنچ میں تیز کر دواں تھوڑی۔ ایہہ ہلدی جا رہی جے، ایہہ سرخ مرچ، ایہہ سفید زیرہ۔ بڑی آسان ریسپی، بہت مزیدار بندی اے۔ ایہہ دیکھو، ایہہ نمک جائے بس، ٹھیک اے۔ بس ایہہ چیزاں جان گیاں، ایہدے وچ تھوڑا پانی جائے گا، ایہہ اک ڈونگا پانی دا جی۔ ایہہ میتھی ہنے ہی نیچے بیٹھ جائے گی، دم لگے گا تے، ٹھیک اے نا، گرم ہوئے گا، سیک دے نال ایہنے تھلے بیٹھ جانا۔ سارے مصالحے پے گئے نیں۔ اور مینوں سبسکرائب کرنا اے جنہے نہیں کیتا، اور مینوں سبسکرائب کریں، ٹھیک اے۔ لائک کرنا، شیئر کرنا، بیل آئیکن کرنا، شروع توں لے کے آخر تک میری ویڈیو دیکھنا۔ بہت مزیدار بنے گا، جیہڑا کسے نے نہیں بنایا، ٹھیک اے۔ بنا کے دیکھنا، کھانا کیسے بندا اے، فیر مینوں کمنٹس وچ دسنا۔ تے این میں ذرا 10 منٹ دم لگانی آں، ایہہ تھلے نیچے بیٹھدی، فیر اینوں پریشر لگانی آں، ٹھیک اے، فیر تہانوں دکھانی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، سارا مصالحہ ہن اوہ تھلے چلے گئی میتھی، ٹھیک اے نا؟ اور نرم ہو کے تھوڑی جیہی ہوئی، دیکھن نوں ماشاءاللہ بہت زیادہ لگدی کہ بہت زیادہ اے، مگر ایہدی جدوں بھنائی ہونی اے، ہلے فیر وی اوہ جا کے تھوڑی جیہی لگنی اے، ٹھیک اے، جس طرح دھنیا پیا اے۔ اینوں میں لگی آں پریشر لان، ٹھیک اے۔ ایہہ صرف 5 منٹ پریشر لگانا اے۔ چلو، پریشر لگا تے آنچ تیز کر تی اے تے ہن میں تہانوں فیر دکھانی آں اس توں بعد۔ ایہہ دیکھو ماشاءاللہ میں پریشر کھول دتا اے۔ ایہہ مصالحہ دیکھ لو، سارا میش ہو گیا اے، ٹھیک اے۔ قیمہ وی، میتھی وی، سارا مصالحہ وی یعنی کہ گل گیا اے، ٹھیک اے۔ ایہدے وچ میں پاواں گی دہی، ایہدے وچ پاواں گی آئل، نال نال اوہ بھجدا جائے گا، نال نال ایہدا پانی خشک ہوندا جائے گا، نال نال بھنائی ہوندی جائے گی، ٹھیک اے۔ بھنائی زیادہ کرنی ہوندی اے، فیر اوہدے واسطے زیادہ چاہیدا اے۔ ایہہ لو، ایہہ دہی جا رہی وچ۔ ایہدے چ دو چمچے کھلے آئل دے چلے گئے نیں۔ ایہہ ہن ایہدی بھنائی ہوئے گی ماشاءاللہ، ٹھیک اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کدی کسے نے ویسے میں سنیا نہیں بنائی اے، میں ای بنائی اے۔ ایہہ تسیں بنا کے، اسیں کھانے آں شروع توں، بہت مزیدار اے۔ مٹن قیمہ نال آلو میتھی وچ مکس کر کے، آلو میتھی علیحدہ وی بنانے آں تے انج وی بچے پسند کردے نیں۔ میں کہیا چلو میری گھر دی سپیشل ڈش اے تے میں ایہہ وی تہاڈے ساریاں نال شیئر کراں۔ ٹھیک اے، سب بناؤ، مزے مزے نال کھاؤ، مزہ نہ آئے گا تے پیسے واپس۔ ٹھیک اے نا؟ لائک دینا ڈھیر ڈھیر، شیئر کرنا، بیل آئیکن کرنا اور کمنٹس کرنا، بنا کے مینوں دسنا میری ترکیب شروع توں لے کے آخر تک، ٹھیک اے؟ اور سبسکرائب کرنا۔ ماشاءاللہ بھنائی ہو رہی اے، ٹھیک اے۔ دہی دا پانی وی اے، تھوڑا جیہا پہلے وی سی، میتھی دا وی، آئل وی اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ بھجدا پیا۔ ایہہ میں تہانوں دکھانی آں، ٹھیک اے۔ بہت مزیدار۔ کم سے کم ایہنوں ادھا گھنٹہ بھننا اے۔ اس توں بعد فیر ایہدے چ آلو جان گے، ٹھیک اے۔ بہت مزیدار کم ای اے، خوشبوواں ای خوشبوواں نیں، مزیدار، یونیک۔ ہاں جی، ایہہ دیکھو ماشاءاللہ، ماشاءاللہ، گھیو نکل رہیا، کنی اچھی بھنائی کر رہی آں۔ بہت مزیدار بن رہی اے، بہت مزہ آئے گا بنا کے، کھانا ضرور بنا کے، دسنا وی، اور بڑا مزہ آئے گا، ٹھیک اے۔ گھر والے پہلی دفعہ ایہہ ڈش کھان گے تے تسیں بہت مزیدار کھاؤ گے، کہن گے، "اوئے، ایہہ کتھوں سکھی؟" تے تسیں کہہ دینا، "پنجابی لاہور کچن والی آنٹی کولوں سکھی اے تے بہت مزیدار اے، بہت اچھی بنی اے۔" تے اسیں ہن بار بار بناواں گے، بار بار کھاواں گے، بہت مزیدار، ٹھیک اے نا؟ فیر میں تہانوں دکھانی آں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ادھے گھنٹے توں زیادہ بھنائی ہو گئی اے، گھیو نکل آیا اے، بھجدا پیا ماشاءاللہ، بہت مزیدار۔ ایہدے چ میں پان لگی آں آلو، ایہہ صرف ادھا کلو آلو وچ پائے نیں بس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہدے تھوڑے تھوڑے اس طرح موٹے موٹے کٹے، جس طرح آلو مٹر گاجراں چ پائے نیں نا، تاکہ ایہہ نظر آن۔ ویسے تاں اسیں بریک بریک پانے آں نا۔ ٹھیک ہو گیا، فیر میں تہانوں دکھانی آں۔ ایہہ دیکھو ماشاءاللہ، ماشاءاللہ، آلو جیہڑے نیں بن رہے نیں، تھوڑا جیہا رہ گیا گلن والا آلو، ٹھیک اے۔ ایہہ گلدا اے تے فیر میں تہانوں دکھانی آں، ٹھیک اے۔ بہت مزیدار بن رہے، بہت زبردست، کلرفل، مزیدار۔ ایسا کسے نے نہیں بنایا ہونا زبردست کھانا۔ تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے درود پاک دے صدقے، ٹھیک اے۔ آلو میتھی دے نال قیمے دے وچ جیہڑا ملا کے کھانا بنیا، اوہدے نال پھلکے بن رہے نیں۔ ایہہ دیکھو، ایہہ نال پھلکے بنا رہی آں میں، ٹھیک اے، بہت مزیدار۔ گھیو اوپر آ گیا، ٹھیک اے۔ 1-2 منٹ میں ہور بھننا ایہنوں، فیر میں تہانوں دکھانی آں ڈش آؤٹ کر کے، ٹھیک اے۔ ماشاءاللہ دیکھو، ڈش آؤٹ کرتا میں کھانا، کنا مزیدار، یونیک، سپیشل ریسپی بنی اے۔ کھاؤ گے، بناؤ گے تے بہت مزہ آئے گا۔ تے نویں جیہڑے میرے یوٹیوب دے میری فیملی اے، اوہناں جنہاں نے آل والا سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر دین مینوں، ٹھیک اے۔ بیل آئیکن کرنا، شیئر کرنا، لائک دینا اور کمنٹس کرنا۔ بنا کے پوری میری دیکھنا ڈش نوں شروع توں لے کے آخر تک، فیر دسنا کیسی بنی اے۔ فیر بنانا کھانا مزیدار ڈش اور مینوں دعاواں یاد رکھنا۔ میں نویں ریسپی لے کے تہاڈے واسطے فیر حاضر ہوواں گی۔ اللہ حافظ۔